نبی دا پہلا یار جدا نا ابو بکر صدیق ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا نو آندے نے سونیا میریاں 3 خواہشاں نے. کنیاں 3 خواہشاں نے سونیا. پہلی تے کہ مال میرا ہوئے اشارہ مصطفیٰ ہوئے. سونیا مال میرا ہوئے اشارہ تہاڈا ہوئے لٹائی جاواں. تے دوجی اے وے کہ سونیا بیٹی میری ہوئے تے نکاح دے اندر آمینہ دے رسول دے ہوئے. اور جنہ غداریاں کر رہیاں ہونو تیاں دے رشتے نہیں دین دے. تے تیجی سونیا خواہشے وے اکھاں میریاں ہون چہرہ مصطفیٰ ہوئے. میرے رب نے مرتضی صاحب 3 پوریاں کیتیاں نے. 3 پوریاں. غار ویکھ لے گود صدیق دیئے تے چہرہ سوی صدیق دے. اکھاں بھی صدیق دیاں نے تے چہرہ آمینہ دے لال دا. 2 ہی چہرے نے یا چہرہ صدیق دے یا چہرہ نبی دے صلی اللہ علیہ وسلم. ایک پوری ہو گئی. دوجی سونیا بیٹی میری ہوئے نکاح تہاڈے ہوئے. جبریل 3 دن ریشم دے رومال دے اندر ماں عائشہ دی تصویر لے کے آندا رہیا ہے تے نال آندا رہیا سونیا اے تہاڈی دنیا دے اندر بھی بیوی ہے تے جنت دے اندر بھی تہاڈی بیوی ہوئے گی. جنہ کولوں دین دا خطرہ ہوئے رب تصویراں نہیں بھیجدا. تے تیجی بھی پوری ہوئی ہے. سونیا مال میرا ہوئے تے اشارہ مصطفیٰ ہوئے. میرے صدیق نے جدو اسلام قبول کیتا ہے مدینے مکے دے اندر 8 دکانہ نے میرے صدیق دیاں. تے ایک وقت آیا ہے کہ آقا نماز پڑھا کے بیٹھے نے مسجد نبوی دے اندر تے حضرت صدیق نے جڑا لباس پہنے ہیں اے ٹاڑ دا لباس پہنے ہیں. انہوں بھی 18 ٹانکے لگے نے. عرشاں تے رب نو جلال آ گیا. فرمایا جبریل جی رب جلیل کی حکم ہے. فرمایا زمین تے اتر جا اپنے نال فرشتیاں دا ایک گروہ لے جا تے جڑا لباس زمین تے میرے صدیق نے پہنے ہیں آسمان تو لباس پہن کے جائیں تے جا کے صدیق نو میرا سلام کہہ کے آ تے نالے پوچھ کے آ صدیق میرے تے راضی بھی ہے وے کہ نہیں. حضرت ابو بکر نبی علیہ السلام دے سامنے بیٹھے نے. ادھروں جبریل آیا ہے. آقا فرماندے نے صدیق اے جبریل کھڑا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا وے. اے جڑے غدار ہون انہاں نو رب کدی سلام نہیں بھیجیا کردا. اللہ اکبر کبیرہ. حضرت ابو بکر آندے نے سونیا اور جبریل کی کہہ رہے ہیں. فرمایا صدیق جبریل کہہ رہے ہیں اللہ پوچھ رہے نے کہ صدیق نو پوچھ کے دسو اس حال دے اندر میرے تے راضی بھی ہے وے کہ نہیں. فبقا ابو بکر رون لگ پہ. فرمایا سامانی یا رسول اللہ میرا نام لے کے گیا ہے. فرمایا صدیق تیرا نام لے کے گیا ہے. فرمایا سونیا گواہ بن جاؤ میں اپنا سب کچھ رب تے لٹا کے راضی ہو گیا ماں. آسمان تو آواز ہوندی ہے صدیق تو سب کچھ لٹا کے راضی ہو گیا ہے میں سب کچھ تیرا لے کے راضی ہو گیا. کتھے گیا ہے رضی اللہ عنہم. حضرت ابو بکر گزر رہے نے مکے دے اندر نا تے یہودیاں دی مجلس لگی ہے تے یہودیاں دا عالم آندا ہے مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنی ہاں اسی امیر ہاں تے مسلمانہ دا جڑا رب ہے وہ فقیر ہے. اسے واسطے تے آئے دن انہاں نو
پیسیاں دی لوڑ پیندی رہندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گل نے کئی تے حضرت ابو بکر دے کان دے اندر آواز پہ جاندی ہے، اس مجلس دے اندر چلے جاندے نے، جا کے نو آندے نے اس یہودیاں دے عالم نو کی آئی بھئی، انہیں دوبارہ لفظ درائے نے، میرے صدیق نے تھپڑے دے چہرے دے اتے رسید کر دیتا ہے۔ یہودی کٹھے ہوئے آمینہ دے لال کو لاگے آکے آمدے نے، سونیاں تو آڈے یار صدیق نے آجے گل کیتی، آجے کم کیتا ہے کہ ساڑھے عالم دے منہ تے تھپڑ مارے ہے۔ حضرت ابو بکر نو بلایا گیا، کم کیتا ہی؟ فرمایا سونیاں جی میں کیتا ہے۔ فرمایا صدیق کیوں ہے گل کیتی کم کیتا ہے؟ فرمایا سونیاں انہاں دا عالم کہہ رہا سی تو آڈا رب فقیر ہے تے اسی غنی ہاں، مسلمانہ دا رب فقیر ہے غریب ہے تے اسی امیر ہاں۔ استغفر اللہ معاذ اللہ۔ سونے اس واسطے کیتا ہے، آقا نے انہوں نے پوچھیا تے یہودی پیران تو مکر جاندے نے، اسی دے گل کئی نہیں۔ اگر کئی ہے تے صدیق نو کہو اپنی صداقت واسطے گواہی پیش کرے۔ حضرت ابو بکر نو آقا فرمان لگے صدیق یا گواہ پیش کر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا، اے عدالت ہے، عدالت مصطفیٰ، پاکستان دیا عدالتہ نہیں جیڑیاں امیراں واسطے رات نو 12 بجے بھی کھل جانتے، غریباں واسطے دنے 12 بجے بھی قانون کوئی نہیں۔ امیراں واسطے انصاف ہے، غریباں واسطے انصاف ہی نہیں۔ اللہ اکبر۔ حضرت ابو بکر کہنے لگے سونیا اتھے تے گواہ کوئی نہیں سی۔ فرمایا صدیق، فرمایا جبریل جی جی رب جلیل حکم کرو۔ فرمایا انہیں آمینہ دے لال دے سینے تے قرآن لے کے نازل ہو جا، اگر تھوڑی جائی دیر ہو گئی صدیق دی صداقت شک آ جائے گا۔ قرآن لے کے کی آیا؟ حضرت جبریل کی آئے نے؟ فرمایا اللہ کہہ رہے ہیں لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَا قَالُوا وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حَقٍّ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ۔ فرمایا سونیا اللہ نے 7ویں اسمان تے سن لیا ہے جدو یہ خباست کر رہا سی کہ تہاڈا رب فقیر ہے تے اسی غنی ہاں، تے سونیا انہاں دی گل کی کر دینا، نبیاں نو قتل نہیں کیتا یہودیاں نے۔ آئیے اگے چلیے، میں گل نو زیادہ لمبا نہیں کرنا چاہتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون سے صحابی نے؟ آقا علیہ السلام ایک صلح واسطے گئے نے تے اتھے تھوڑی دیر ہو گئی، نماز دا وقت ہو گیا ہے۔ حضرت بلال پیچھے آئے، سونے جماعت دا وقت ہو گیا ہے۔ فرمایا ابو بکر نو کبھو نماز پڑھا دن۔ حضرت ابو بکر نو آکے کھڑا کیتا ہے مسلح تے، ادھروں آمینہ دلال آگے، صحابہ نے تالیاں مارنیاں شروع کر دیتیاں۔ حضرت ابو بکر نے توجہ کیتی، پیچھے آمینہ دلال آگے نے۔ حضرت ابو بکر پیچھاٹے، نبی پاک نے اگے کیتا ہے، حضرت ابو بکر زبردستی پیچھاٹ گئے، نماز تو سلام پھیری ہے، اللہ اکبر کبیرہ۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کہن لگے او یار صدیق مسلح تے تو کھلوتیاں رہنا سی۔ حضرت ابو بکر آمدے نے لاہوریا سونے دے پانی نہ جواب لکھن والا ہے، آمدے نے سونیا جتھے تسی موجود ہو وہ صدیق نو وارا ہی نہیں کھاندا، آگے مسلح تے کھڑا رہے، جتھے تسی ہو وہ میں اتھے کے کھڑا ہو سکدا۔ تے آج مولوی آندہ نبی پاک تھے موجود نے، حاضر نے، ناظر نے، ممبر تے چڑھ کے اچھی اچھی ٹارا آپ ماردہ مسلح تے آپ کھلوندہ ہے۔ اور آئیے حضرت ابو بکر دی صداقت اپنے ہی نہیں غیرہ بھی منی ہے۔ سسا کہنا ہو کیویں اجڑے آج گالیاں دین دے نے نا، انہاں دے وڈے ہی میرے صدیق دی صداقت مان کے گئے نے۔ محمد بن حنفیہ جو حضرت علی دے بیٹے سن، حنفیہ دے نام نہ مشہور ہوئے، انہاں ایک دن اپنے باپ حضرت علی نو پوچھن لگے ابا جی نبی پاک تو بعد سب تو زیادہ مقام کیدا ہے؟ سب تو زیادہ مقام دنیا کائنات اللہ نے کنوں دیتا ہے نبی تو بعد؟ انہاں دے پہلے امام بھی محمد بن حنفیہ نے۔ فرمایا بیٹا مینوں پوچھنا تے میں تینوں دساں،
اللہ نے اگر مقام سب تو زیادہ نبی تو بعد دیتا ہے، انبیاء تو بعد دیتا ہے، تے اپنے نبی دے یار صدیق نو دیتا ہے. کیوں؟ قرآن کہہ رہا ہے ثانی اثنین اذ ہما فی الغار. یہ کون کہہ رہا ہے؟ حضرت علی کہہ رہے ہیں. اور اگے چلیے رضی اللہ تعالیٰ عنہ. امام احمد بن حنبل نو پوچھیا گیا، امام صاحب ایک بندہ ابو بکر و عمر نو گالیاں کڑدا دے بارے تہاڈا کی خیال ہے؟ امام صاحب کہنے لگے میرا خیال پوچھنا ہے، میں اس بندے نو مسلمان ہی نہیں مانتا، میں خیال کی دساں. اور آئیے کتاب العلل و معرفت الرجال، امام مسروق بن جدا فرماندے نے ابو بکر تے عمر دی فضیلت نو مننا اس طرح ہے جویں نبی دی سنت نو مننا ہے. اگر کوئی بندہ ابو بکر تے عمر دے امام تے شک کردا ہے اور نبی دی شریعت تے شک کردا ہے. اور آئیے انہاں دے گھر دا حوالہ سنو. امام جعفر بن محمد بن علی بن حسین الباقر، جنہاں نو امام باقر دے نام نہ جانیا جاندا ہے، وہ آندے نے کتاب الشریعہ للاجاری دے اندر کی آندے نے ما من جہل فضل ابی بکر و عمر فقط جہل السنہ. اور لوگوں جڑا بندہ ابو بکر تے عمر دے فضائل تو جاہل ہو گیا، جڑا بندہ حضرت ابو بکر تے عمر تو جاہل ہو گیا، فرمایا وہ بندہ نبی دی سنت تو جاہل ہو گیا ہے. اور انہاں دے تیسرے امام جعفر صادق فضائل صحابہ لی امام احمد دے اندر لکھ دے نے بری اللہ ممن تبرا من ابی بکر و عمر. اللہ میں اس بندے تو بری ہاں جڑا ابو بکر و عمر تے تبرا کردا ہے، ابو بکر و عمر نو گالی کردا ہے. تے اگے چلیے امام ابو جعفر باقر فرماندے نے بیمار ہو گئے تے بیماری دی حالت دے اندر کی آندے نے اللہ میں ابو بکر و عمر نو اپنا ولی ماننا وا، اپنا امام ماننا وا، اپنا رہبر ماننا وا. اگر اس تو علاوہ اللہ رائی دے دانے دے برابر بھی ابو بکر و عمر دے بارے میرے دل دے اندر بغض دے کینہ ہے، اللہ مینوں کل قیامت نو نبی دے ہاتھ وچوں دے کوثر دا پانی نصیب نہ ہووے. ہن ساڈی نہیں تے اپنے دی مان لو. بول دے نہیں یار، میرا مسلک ہے، میری مسجد ہے، میری مسند ہے، اپنی دکان تے اپنا سودا بیچن دی اجازت ہے کہ نہیں ہے؟ ساڈی نہیں تے اپنے دی مان لو. حضرت امام ابو اسحاق آندے نے بغض ابی بکر و عمر من الکبائر. لوگوں کبیرہ گناہ دے وچوں ایک گناہ اے بھی ہے کہ بندہ ابو بکر تے عمر دے نال بغض کرے، اے دی توبہ تو علاوہ بخشش ہی نہیں. میرے صدیق تے میرے صدیق دی صدیقہ دے بارے پونکن تو پہلے سوچ لو اور یقین کرو انہاں دے مردے نے چہرے ہی بدل جاندے نے. ساڈے الحمدللہ فوت ہوندے نے قرآن پڑھ دیا ہوندے. بیگم کوٹ چونک چ پچھلے سال کی ہویا ہے قرآن پڑھ دے نہیں، مولانا عبد المتین اصغر صاحب فوت ہوئے. تو زبان تے آج بھی یہی ہے اولئک الذین امتحن اللہ. میرے نبی دے صحابہ کون نے، پھر میں کیوں نہ محبت دے نغمے گاواں. شگردی جنہاں نے پیارے دی کیتی، شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی. میرے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او غاراں دے ساتھی، میزاراں دے ساتھی. میرے نبی دے صحابہ نو جو مندہ بلاسی، قسم خدا دی جہنم نو جاسی. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم.
مسجد نبوی لگی ہے تے نبی پاک نے اعلان کیتا ہے، فرمایا کیڑا بندہ ہے جنہیں اج اللہ دی رضا واسطے روزہ رکھے ہے؟ فقام ابو بکر، حضرت ابو بکر کھڑے ہو گئے، سونیا میں رکھے ہے۔ فرمایا صدیق بیٹھ جاؤ۔ پھر آقا فرمایا کیڑا بندہ ہے جنہیں اج اللہ دی رضا واسطے کسے مومن دا جنازہ پڑھے ہے؟ حضرت ابو بکر کھڑے ہوئے، سونیا میں پڑھے ہے۔ فرمایا بیٹھ جاؤ۔ اس سپیکر کتنوں کو صحیح ہو دعا کرو۔ میں پچھلے جمعے بھی جو جمعہ پڑھایا سی، میں کہا دعا کرو اللہ سپیکر سانو چنگے دے دے۔ توجہ ہے جی۔ فرمایا کیڑا بندہ جنہیں اللہ دی رضا واسطے روزہ رکھیا؟ ابو بکر کھڑے ہوئے، فرمایا ابو بکر بیٹھ جاؤ۔ فرمایا کیڑا بندہ جنہیں اللہ دی رضا واسطے آج کسے مومن دا جنازہ پڑھے ہے؟ حضرت ابو بکر کھڑے ہو گئے، سونیا میں پڑھے ہے۔ فرمایا کیڑا بندہ؟ فرمایا ابو بکر بیٹھ جاؤ۔ کیڑا بندہ ہے جنہیں آج اللہ دی رضا واسطے کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ حضرت ابو بکر کھڑے ہوئے، سونیا میں کھلایا ہے۔ فرمایا ابو بکر بیٹھ جاؤ، تھلے بیٹھ جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک پوچھتے نے فرمایا کیڑا بندہ ہے جنہیں اج اللہ دی رضا واسطے کسے بیمار دی بیمار پرسی کیتی ہے؟ اللہ دی رضا واسطے کسے بیمار دی بیمار پرسی کیتی ہے؟ حضرت ابو بکر کھڑے ہو گئے، فرمایا سونیا میں کیتی ہے۔ فرمایا صدیق 4 کام تو کر کے آیا تے جنت دی ضمانت میں محمد دے رہا ہوں صلی اللہ جی میں پہلے دا چل دا پہ میں چلا دے یار، جی میں پہلے چلن دیا ہوئی دا چلا دے۔ فرمایا سونیا 4 کام میں کیتے، فرمایا جنت دی ضمانت میرے کو لے جا۔ ایک کمال درجے دی حدیث، حضرت ابو موسیٰ اشعری دا اپنا باغ سی۔ ایک دن باغ دے اندر نبی علیہ السلام تشریف فرمانے تے ادھروں حضرت دروازہ کھٹکھٹے ہے تے آقا فرماندے ابو موسیٰ دروازہ کھول دیو، جیڑا بندہ باہر افتح لہو وبشرہ بالجنہ، جیڑا بندہ باہر انہوں دروازہ کھول دیو تے انہوں جنت دی ضمانت دے دیو۔ حضرات صحیح البخاری حدیث نمبر 3693، صحیح مسلم حدیث نمبر 2403۔ فرمایا جیڑا بندہ باہر کھڑا انہوں ضمانت دے دیو جنت دی۔ حضرت ابو بکر آندے نے میں دروازہ کھولے ہے تے سامنے نبی دا یار صدیق کھڑا ہے تے حضرت ابو بکر اندر آئے۔ فرمایا سونیا ابو بکر آئے نے، آقا فرمان لگے پھر بشارت ابو موسیٰ صحیح بندے نو دیتی ہے، یعنی کہ میرے صدیق دے جنتی ہونچ شاکی کوئی نہیں۔ اور آئیے اخیر کمال درجے دی حدیث، نبی پاک نو ایک صحابی پوچھن لگے صحیح البخاری، سونیا محبوبہ عمر بن عاص آندے نے سونیا تو انو سب تو زیادہ محبت کی دے نال ہے؟ حضرت عمر بن عاص کہہ رہے، توجہ میرے یہاں، فرمایا میرے سب تو زیادہ محبت اما جی عائشہ تو آڈی ماں عائشہ دے نال ہے۔ فرمایا سونیا میں بندیاں دا پوچھیا بیبیاں دا نہیں۔ فرمایا اگر بندیاں دا پوچھے ہی تو دے باپ ابو بکر دے نال ہے۔ اے واحد ایسا کرانا ہے جدے تے مشکل آئے اللہ دین دا رخ بدل دے۔ اما جی عائشہ دا ہار گم ہو گیا تے صحابہ ہار لبن دے نے پانی کوئی نہیں کو تے فجر دی نماز دا وقت لنگ رہا ہے تے صحابہ کہنے لگے ابو بکر تیری دھی نے کی ہر کام کیتا ہے، ہار گواتا ہے کول پانی کوئی نہیں، اگے جا کے پانی لبنا ہے، پھر نماز دی جگہ کوئی لبنی ہے۔ حضرت ابو بکر آئے آ کے نہ چونکا ماریا ہے، انج انگوٹھا ماریا ہے۔ فرمایا جبریل مینوں صدیق دی ادا پسند نہیں آئی کہ اماں جی عائشہ نو جا کے ہوج مارے، جا کے میرے پیغمبر نو کہہ دے پانی نہ ملے تیمم کر کے نماز پڑھ لو، میں نماز قبول کر لواں گا۔ اے اماں جی عائشہ دے نبی صدیق دے گھرانے تے مشکل آئے، اللہ دین بدلدا کہ نہیں؟ بولو اللہ نے دین بدلے ہے۔ اور اے نہ کیا کرو
اسی اما جی فاطمہ دی شان دے منکر ہاں، حسن تے حسین دی شان دے منکر ہاں، بلکہ اسی دے اس طرح انہاں دی عزت بیان کرنے ہیں جویں بیان کرن دا حق ہے، جویں پیغمبر نے کیا ہے۔ اور آؤ میں محبت دے دو چار جملے بولا، پھر میں کیوں نہ کہہ دیا جیدہ نا فاطمہ حسنین دیو مائے، جیدہ نا فاطمہ حسنین دیو مائے، میرا دین ہے محمد، میرا ایمان ہے محمد، میرا دین ہے محمد، میرا ایمان ہے محمد، ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد، محمد دی جیڑی جائے، پھر کہہ دیو محمد دی جیڑی جائے حسنین دیو مائے، اللہ اکبر کبیرہ۔ پھر میں کیوں نہ کہہ دیا ہر ایک انسان پڑھیا زہرا دا پاک پلہ، نوے نوے جملے نوے نوے بول درا، پھر کہہ دیو ہر ایک انسان پڑھیا زہرا دا پاک پلہ، پردہ نشین جو ہن اونا عورتاں دی واللہ، جو امیر کاروائے حسنین دیو مائے۔ حضرات ذرا توجہ کرے آجے، اسی تے اماں جی فاطمہ دا منکر نہیں، اسی تے انہاں دا شان ماننے ہاں۔ حضرات ذرا توجہ کر دے جائے جے وقت مکمل ہوندا جا رہا ہے، پھر میں آخری حدیث بیان کراں تے اپنی گل نو ختم کراں۔ نبی پاک نے فرمایا لوگوں کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، ایک عام بندہ جڑا نا وہ کھڑا رہے نا ایک لاتے کھلو کے عبادت کرے ساری رات، تے ایک عالم دا او دے برعکس سونا افضل ہے۔ تے اگر ایک عالم ساری رات عبادت کرے صحابی ستا رہے، صحابی دا سونا افضل ہے۔ قیامت آ سکتی ہے نواں صحابی آ سکتا؟ بولو کیوں؟ کیونکہ نبی چلے گئے دنیا تو منصب صحابیت دا دروازہ بند ہو گیا ہے۔ اور قرآن بھی کہہ رہے ہیں اللہ اندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ لوگوں سی انہاں دے دلاں دا امتحان لیا ہے، اللہ کہہ رہے سی امتحان لیا انہاں دے دلاں دا۔ آئیے میں تینوں دساں حضرت ابوبکر صدیق کون ہے؟ 1,24,000 انبیاء دنیا تے آئے، تو جدو دنیا تو گئے کسے نبی دے ساتھی دی قبر نال بنی؟ قرآن آندہ جڑے نوح دی کشتی جو بہ گئے وہ کامیاب نے، وہ جنتی نے۔ میں کہا جڑے نوح دی کشتی جو بہ گئے انہوں جنتی مان دے ہو، جڑے نبی دے رو دے تو سو جان انہوں گالا کیوں کرتے ہو؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ دے اندر ستا ہے۔ اور لوگوں نوکر بن جاؤ، خادم بن جاؤ نبی دے صحابہ دے، خادم بن جاؤ، نوکری کرنی تے نبی دے صحابہ دی۔ اور آئیے 4 کتابہ دا حوالہ، کتاب السنہ لی عبداللہ ابن احمد صفحہ نمبر 821، اور شعب الایمان للبہقی صفحہ نمبر 36، عقیدۃ السلف الاصحاب الحدیث للصابونی صفحہ نمبر 70 سے 71، فضائل ابو بکر لخشمال الطرابلسی صفحہ نمبر 133۔ حضرت عمر نو پوچھا گیا عمر حضرت صدیق دے بارے تیرا کی خیال ہے؟ تے حضرت عمر آمدن لہو وزین ایمان ابی بکرین ایمان اہل الارضی لا راجہ بھی، کائنات دا ایمان ایک پاسے رکھو، صدیق دا ایمان ایک پاسے رکھو، پوری کائنات دا ایمان مل کے بھی صدیق دا ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ کر سکتا ہے بولو؟ اے حوالے دین دا مقصد کی ہے؟ بعض لوگوں نے کیا حضرت علی نے گل کہی ہے،
اللہ اکبر. پوری کائنات دا امام ایمان ایک پاسے تے میرے صدیق دا ایمان. پریشان نہ ہو، بارش ہی پی ہے، کوئی گل نہیں یار. اللہ دی رحمت یہ زحمت نہیں. دعا کرو اللہ نو رحمت دی برسائے، زحمت نہ بنائے. آئیے کہ چلی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ نبی پاک نے ایک دن حضرت ابو بکر نو کیا، حضرت بلال نو کیا، آقا بیمار ہو گئے، عمر دا آخری حصہ ہے، نبی پاک بیمار ہو گئے، آقا علیہ السلام بستر تے آ گئے. فرمایا بلال جا کے صدیق نو کہہ دے میری جگہ تے جماعت کروا دے. اے تقریباً 11 ربیع الاول دا دن بعد نماز عصر دا وقت ہے. اللہ اکبر کبیرہ، عصر دی نماز دا وقت ہو گیا. حضرت بلال نے جا کے حضرت عمر نو کہہ دیتا، حضرت ابو بکر نظر نہ آئے. اللہ اکبر، حضرت عمر نے نماز نہیں تھی. تو فرمایا اللہ اکبر. اب عمر دا آواز اچھا سی، نبی پاک نے اندر سنیا. فرمایا آقا علیہ السلام ماں جی عائشہ فرماندی اپنی چادر رول دے ہوئے نا خیمے دی باری دے نال لگ کے پردہ پیچھا کیتا ہے. فرمایا لا لا نہیں نہیں نہیں، اینا صدیق اینا صدیق. فرمایا صدیق کتھے وے، صدیق کتھے وے. اللہ اکبر. صحابہ نماز پڑھ رہے نے تے صحابہ نے جواب نہیں دیتا حضرت ابو بکر صدیق دا. تھوڑی دیر گزری، میرے صدیق آپ آ گئے. آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ سونیا کسے کم گیا سا. فرمایا نماز پڑھی ہے. فرمایا سونیا جے نہیں پڑھی. فرمایا مدینے دے اندر اعلان کروا دیو، سارے صحابہ نو کٹھیاں کر کے دوبارہ نماز پڑھا دیو. تہاڈی نفلی ہو جائے گی، تہاڈی فردی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی. میں انہاں نو دسنا چاہنا وا، اگر میرے تو بعد میرے منبر دا، میرے مسلح دا اگر کوئی وارث ہے تو میرا صدیق ہے رضی اللہ تعالی. جنہوں نبی نے اپنے مسلح دیتا ہے، اپنا منبر دیتا ہے، تو کوئی کھو سکتا ہے؟ آئیے پھر میں ایک نغمہ گاواں تے اپنی بات نو ختم کراں. نوکر بن جا یار نبی دیاں یاراں دا، پیار دے گا تار نبی دیاں یاراں دا. نوکر بن جا یار نبی دیاں یاراں دا، پیار دے گا تار نبی دیاں یاراں دا. دین اسلام نو خوشبو ونڈی جاندا اے، دین اسلام نو خوشبو ونڈی جاندا اے. ایسا ہے گلزار نبی دیاں یاراں دا. اگلا جملہ بڑا کمال ایڈوانس سبحان اللہ چاہیے دیئے. پھر میں کیوں نہ کہہ دیا سیدنا صدیق دیاں کیا باتاں نے، سیدنا صدیق دیاں کیا باتاں نے. سونا ہے سردار نبی دیاں یاراں دا. عمر فاروق عثمان و غنی بھی سونے نے، حیدر چین قرار نبی دیاں یاراں دا. اگلی گل بڑی کمال، اس نو مومن منن تو انکار کرو، جو کردہ انکار نبی دیاں یاراں دا. انہوں پھر کہنا کیے، آخر کہنا کی انہوں، سانو تیرے کلمے دا اعتبار نہیں، سانو تیرے کلمے دا اعتبار نہیں. دل وچ نہیں جے پیار نبی دیاں یاراں دا، جنت دا حقدار پسروری او بن جاندا، جنت دا حقدار پسروری او بن جاندا. جڑا ہے حبدار نبی دیاں یاراں دا. نوکر بن جا یار نبی دیاں یاراں دا، پیار دے گا تار نبی دیاں یاراں دا. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم.
اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے۔ وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔